خان فاروق خان رت صاحب رت صاحب ذرا توجہ بندہ ہر ملاقات نو آخری سمجھے کیوں جو ساحر بے اعتبارے اسے کان انسان تے لازم ہے بیڈن خلق دے نال گزارے لقمان دے پتر بھی بچ نہ سکدے جنا صد تقدیر چمارے این جیوی درد جے مر گیا میں کوئی بشر نہ یاد وی سارے چھا دروازے دی واڈیا سجنا دی ہوندی رونق لازے دی اے جڑے ساڈے لازے دے پرانے نے تھوار سمان مہربانی کرو جھٹ دا جھٹ چھوا لے کیا بات ہے اگے درد نو لگدے آ سٹ کتے آئے باقی رہ گئی ٹیک تسا دی تے چڑھ بیٹھے خلق دی بیڑی تے بھائی چنگی ویکھ کے نیت ملہ دی اجے وقت ای من قربان لہائی ون جبان اپنی پار کے نہ دی جدا دوویں گھر نیت تے ٹھل بگیو سے اللہ رکھسی عزت دعا دی کیا بات ہے منڈیاں تے آئے چھولے کسے کسے بندیاں دے ساتو پیر نہ پائے ڈھولے राणा रेशम खान जो या